جی راجہ حسنین صاحب، بھائی سنگی کتنا قیمتی ترکہ ہوندن، کیتا مول قیاس تساں نہیں۔ تے میری ذات دیاں قربانیاں دا اکا رکھیا پاس تساں نہیں۔ او ساری زندگی درد سلام دعا دی چھوڑی کسر تے آس تساں نہیں۔ او دکھ اے میرے نال کریندیاں واری، کیتا ککھ احساس تساں نہیں۔ جی چوہدری کامران علی رانجھا صاحب، حال مقیم سعودی عربیہ۔ بھئی تیرے حکم مطابق شہر تیرے اساں ساری عمر آساں نہیں۔ تے بھاویں نہ ملیوں دے محشر تائیں، گلاں کیتیاں توں پھرساں نہیں۔ تے ساڈے خون دی درد ضرورت ہووی، سد ماریں ڈھل گھتساں نہیں۔ او چلو توں مجبور ایں اپنے داؤں، اساں پیار نوں لیک لساں نہیں۔ جی وقاص ابرا صاحب، آل آف سعودی عربیہ۔ بھئی تیرا دسن وی درد ہے ملن برابر پابندیاں دے ماحول اچ۔ تے ودا تڑپ تڑپ کے ڈنگ گزرینا ناساز حالات دے خول اچ۔ او ڈڈو قسم خدا دی مکدا وینا، میرا چن پھٹ ونجن دے ماحول اچ۔ پائی کر خیرات زیارت دی کدی اکھیاں دے کشکول اچ۔ جی سیٹھ عبداللہ صاحب آف سندرال، ضلع خوشاب۔ بھئی تساں جدن دی شکل لکا لئی اے، لائی اکھیاں جھڑیاں ودین۔ تے ساری نین دیاں رونقاں باجھ تہاڈے بیلی کھڑیاں کھڑیاں ودین۔ تے او دردیاں درد سیاہ راتاں چواں پاسیوں چڑھیاں ودین۔ اوئے اکھیاں دی سوجھ گواہی دیسی، اکا نیندراں سڑیاں ودین۔